أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بادہ انگنت بے شمار درود و سلام ایدی لپی کاٹ دیا چھوٹے جی انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی جی صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک اس پرفتن دور دی اندر میں نے تینوں اپنے کار اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سانو سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرات دل جسم انسانی دی اندر قدرت الہی دی ایک عظیم نشانی
یہ بظاہر گوشت دا ایک ٹکڑا ہے اور خون نو پمپ کرن دا ایک قدرتی آلہ ہے، لیکن مانوی اعتبار دے نال معرفت الہی دا مرکز اور منبع بھی ہے۔ ظاہری باطنی اصلاح اور فساد دا اس دے نال بہت سارا اور زیادہ گہرا تعلق ہے۔ تصدیق و یقین، نور و ایمان و ہدایت دیاں شعاواں ایدے چو نکل دیاں نے، اسی طرح ہی کفر و ضلالت، زیغ و نفاق دیاں گھٹاواں بھی ایدے اوپر چھا جاندیاں نے۔ دل دی اس اہمیت دی پیش نظر سانو اس دی اصلاح دے متعلق بہت زیادہ تاکیدی زور دیتا گیا ہے۔ اس ہی مناسبت نال احباب دے صاحب نے اج دل دی اصلاح دے متعلق کچھ باتاں کرن دا ارادہ رکھنا۔ اللہ رب العزت کو دعا ہے خالق کائنات مینوں تینوں سن سنا کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ حضرات، اللہ رب العزت نے انساناں نوں جس قدر سونی شکل و صورت عطا فرمائی، اللہ رب العزت فرماندے نے کہ اسی تہاڈیاں انہاں سونیاں شکلاں اور صورتاں نوں ویکھ کے اسی فیصلہ نہیں کرنا، بلکہ اسی فیصلہ کرنا ہے تہاڈے دلاں نوں ویکھ کے، تہاڈے اعمال نوں دیکھ کے۔ صحیح مسلم میں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے بیان فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان اللہ لا ينظر الى صورکم ولا، اللہ رب العزت فرماندے میرے پاک پیغمبر فرماندے نے ان اللہ لا ينظر الى صورکم واعمالکم وَلَكِنْ يَنْظُرُ إِلَىٰ قُلُوبِكُمْ وَأَعْمَالِكُمْ۔ اللہ رب العزت فرماندے نے لوگوں، کائنات دے اندر بسنے والے انسانوں، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بے شک اللہ خالق کائنات تہاڈیاں صورتاں، تہاڈے مال، تہاڈے جسمانوں نہیں ویندا، بلکہ اللہ رب العزت ویندے نے تے تہاڈے دلاں تے تہاڈے اعمال ول ویندے نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ رب العزت دی نظر انسان دے دل دے اوپر ہوندی ہے، اور اس قدر اہمیت والا معاملہ ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح البخاری دے اندر اور صحیح مسلم اندر بھی روایت موجود ہے۔ حضرت سیدنا نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے وہ بیان فرماندے نے میرے پاک پیغمبر نے فرمایا الا وان فی الجسد مضغہ، میرے نبی فرماندے نے کہ جسم دے اندر ایک لوتھڑا ہے جناب، ایک حصہ انسان دے جسم دے اندر ایسا ہے اذا صلحت صلح الجسد کلہ، فرمایا اگر لوتھڑا صحیح ہے سارا جسم ہی صحیح ہے، وَإِذَا فَسَدَتْ فَسَدَ الْجَسَدُ كُلُّهُ، میرے پاک پیغمبر فرما دینے اگر وہ لوتھڑا خراب ہے تو سارا جسم ہی خراب ہے۔ میرے پاک پیغمبر فرما دے الا وَهِيَ الْقَلْبِ، الا وَهِيَ الْقَلْبِ، فرمایا انہوں دل کہیں دینے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما
فرماندے نے اس لوتھڑے دا نام دے لے۔ اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت شہر بن حوشب رضی اللہ عنہ بیان فرماندے نے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ کو سوال کر دینے، فرمان لگے امی جان پاک پیغمبر علیہ السلام تو ہاڑے گھر اندر ٹھہریا کر دے، پاک پیغمبر علیہ السلام سب تو زیادہ کیڑی دعا منگیا کر دے سن؟ میری تیری امی سیدہ ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے، فرما دیا کانا اقصار الدعائی، میرے پاک پیغمبر علیہ السلام جو سب تو زیادہ دعا منگیا کر دے، میرے نبی فرما دے یا مقلب القلوب ثبت قلبی علی دینکا، میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے اے دلانو قابو کرنے والے، اللہ اکبر، لا دلان پہ قبضہ تیرا ہی ہے، میرے پاک پیغمبر فرمایا کر دے اللہ میرے دل نو دین اوپر ثابت قدم رکھے آجو۔ ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اللہ اکبر، میں پوچھنی سونیا محبوبہ تسی ایک کثرت نال دعا کیوں کر دے ہو؟ یا مقلب القلوب ثبت قلبی علی دینی، آقا جی یہ زیادہ دعا کیوں کر دے ہو؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے نے ام سلمہ اللہ رب العزت نے بندے دا دل اپنیاں دو انگلیاں دے درمیان رکھیا ہوئے، اللہ اکبر اپنی دو انگلیاں دے درمیان رکھے ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے او اللہ دی مرضی ہے، چاہوے تے دے دل نو دین تے قائم رکھ دے وے، چاہوے تے دے دل نو جناب ضائع کر دے وے، اے اللہ خالق کائنات دیاں مرضیاں نے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے میں اس واسطے اللہ کو لو زیادہ دعا کرنا وا، غور کرو سونے ویرا توجہ کرنا، دل دے عمال ایمان دے بڑے ارکان وچوں نے، یعنی دل دے عمال تو مراد تصدیق کرنا، اللہ رب العزت دا خوف دل اندر رکھنا تے اللہ دی رحمت دی امید رکھنا، اللہ اکبر، اللہ ساریاں چیزاں دا تعلق دل دے نالے، اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، جیڑا بندہ سچے دلوں تصدیق نہیں کردا وہ بندہ منافق بن جاندا ہے، اللہ اکبر، اللہ غور کر سونے توجہ کرنا، او دا طریقے کار کی ہوندا ہے، وہ چلدا پھردا مسلماناں دے نال ہی وضاقت دی مسلماناں جیسی ہے، طور طریقہ دا مسلماناں جیسا ہے، رہندا بیندا بھی اٹھدا بیندا بھی انہاں دے نال ہے، مگر دل دے اندر او دے کچھ اور ہی بس دے، انہاں نو آپس اندر لڑا دیاں، انہاں دے آپس اندر فتنہ پیدا کر دیاں، انہاں دے اندر اختلاف پیدا کر دیاں، دینی معاملات تو انہاں نو میں دور کر دیاں، اللہ اکبر، اللہ غور کرنا، میرے بھی توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے آقا علیہ السلام تے اللہ دا قرآن سورہ نساء تے آیت نمبر 145 فرمایا ان المنافقین فی الدرک الاسفل من النار، فرمایا جڑے منافق نے انہاں نو جہنم دے سب تو نچلے درجے دی اندر سٹیا جائے گا، غور کرو سونے ویرا توجہ کرنا، اللہ اکبر، اللہ کیوں کس وجہ کر کے دل اندر میل رکھن دی وجہ کر کے، کیوں کس وجہ کر کے دل اندر منافقت رکھن دی وجہ کر کے، غور کر سونے توجہ کر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے کل بندے نو کامیابی بھی نصیب ہوئے گی، قرآن کہندہ یوم لا ينفع مال ولا بنون الا من اتى الله بقلب سلیم،
اللہ فرماندے نے کوئی ادا مال دے کام نہیں آئے گا، اے دے بیٹے دے کام نہیں آن گے، اللہ اکبر اللہ، مگر او بندہ جڑا قلب سلیم مطمئن فرما بردار دل دے نال میرے سامنے آئے گا۔ غور کرو سونیا ویرا توجہ کرنا، اللہ اکبر اللہ دل خراب ہو جاندے، اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان دی صلاح کرن دی ضرورت ہے، دل نو صحیح کرن دی ضرورت ہے۔ اللہ اکبر اللہ دل صحیح کیویں ہوئے گا؟ غور کرو سونے ویرا توجہ کرنا، اے دے واسطے پہلا کم سانو کی کرنا پئے گا، اے دے واسطے سانو اللہ دے قرآن نو غور و فکر نال پڑھنا پئے گا، اللہ دے قرآن دیاں تلاوتاں تدبر نال کرنیاں پین گیاں، غور و فکر دے نال کرنیاں پین گیاں۔ اللہ رب العزت فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ خالق کائنات فرماندے نے اساں اس قرآن دے نال دلاں نوں شفاواں دینے آ۔ غور کرو سونیا ویرا توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر لا پہلا کام میں دل نو صاف کرنا چاہندے ہو، دل نو شفا دینا چاہندے ہو، اپنے دل دی اصلاح کرنی چاہندے ہو، اللہ دا قرآن پڑھیا کرو تے غور نال پڑھیا کرو، اللہ دا قرآن پڑھیا کرو تے فکر تے تدبر نال پڑھیا کرو۔ اللہ اکبر اللہ، تو نہ سپارے پڑھ نہ سورت پڑھ نہ رکوع پڑھ، ایک آیت پڑھ لیا کر مگر او دے ترجمے تے غور کریا کر۔ اللہ اکبر اللہ دا قرآن کہندا کیے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کیڑا بندہ تہاڈے چوں چاہندے اللہ انہوں دو سرخ اونٹیاں نالوں بھی ود صدقہ کرن دا ثواب دے وے۔ جی سونیا ہر بندے دا دل کر دے، فرمایا جڑا اللہ دے قرآن دیاں دو آیتاں تدبر تے غور و فکر نال پڑھ لیندے، اللہ پاک اس بندے نو اے دے نالوں ود کے اجر و ثواب دے دیندے نے، اللہ اے دے نالوں ود اجر و ثواب دے دیندے نے۔ غور کرو سونیا ویرا توجہ کرنا، اللہ اکبر اللہ تے دوسرا کام کی کرنا ہے۔ اللہ اکبر اللہ جس انسان دے دل اندر بیماری پیدا ہو جائے، اللہ اکبر اللہ پھر اپنے دل نو اللہ دی طرف لے کر کے آنا ہے، دنیا دیاں محبتاں چھڑ دینیاں نے، رشتہ داراں دیاں محبتاں چھڑ دے، یاراں بیلیاں دیاں محبتاں چھڑ دے، دل اندر جگہ دے تے اللہ دی محبت نو جگہ دے۔ فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَندَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ۔ فرمایا لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، اللہ اکبر لا کچھ لوگ ایسے بھی نے جڑے اللہ دے شریک لوگاں نو ٹھہران دے نے اور انہاں دے نال انج محبت کر دے نے جویں اللہ نال پیار کری دے، مگر والذین آمنوا اشد حبا للہ۔ فرمایا جڑے ایمان والے ہوندے نے وہ اللہ نال ہی محبتاں کر دے نے، وہ اللہ نال پیار کر دے نے، اس واسطے چھڈ ساریاں محبتاں، اپنے دل دی اصلاح چاہنے تے اللہ دیاں محبتاں نو اپنے دل اندر جگا دے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں، فرمایا کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی
حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین۔ اللہ رب العزت نے وہ سارے چیدہ رشتے گنوا دیتے نے جنہ دے نال انسان دنیا تے بڑی محبت کر دے، پیار کر دے۔ اللہ اکبر، اللہ رب العزت فرماندے نے انہاں سارے نالوں بڑھ کے محبت کرنی تو اللہ دے رسول نال کرنی ہے۔ غور کر سونے ویرا، توجہ کر، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت انس رضی اللہ تعالی نے حدیث دے راوی نے فرماندے میرے نبی فرماندے نے ثلاث من کن فیہ وجد حلاوت الایمان۔ جس بندے اندر تین چیزاں پائیاں گئیاں، میرے نبی فرماندے نے اس بندے نے ایمان دا ذائقہ چکھ لیا، انہیں حلاوت ایمان نو پالے ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے من کان اللہ ورسولہ احب الیہ، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر، اللہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں، فرمایا پوری کائنات نالو بڑھ کے اگر محبت کر دے اللہ دے رسول دے نال، اور میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے دوسرا بندہ کیڑا ہے جیڑا کسے بندے نال بھی محبت کر دے تے صرف اللہ دی رضا واسطے کر دے، اے نہیں کہ دے کول بڑا عہدہ ہے تے دی سفارش کام آئے گی، اے نہیں دے کول بڑا مال ہے تے دی دولت و فائدہ اٹھا لواں، اللہ اکبر، نہیں، میرے پاک پیغمبر فرماندے نے محبت کر دے تے صرف اللہ دی رضا واسطے کر دے۔ اور تیسری بات میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر انہیں حق بات نو قبول کر لے، اگر انہیں کفر تو اسلام نو قبول کر لے، پھر اس تو بعد وہ دوبارہ نہیں جاندا، او دے وال جانا انج سمجھ دے جی میں مینوں اگ اندر سٹ دیتا جائے گا۔ میرے پاک پیغمبر فرماندے نے اس بندے نے ایمان دا ذائقہ چکھ لیا، اللہ نے او دے دل وچ ایمان پیدا کر دیتے۔ اللہ دی قسم میرے پاک پیغمبر دے صحابہ نے کمالاں نہیں کر دیتی، اللہ اکبر، اللہ سامنے کوئی بھی آیا محبتاں قربان کر دیتی نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے، ماں پاک پیغمبر نو گالیاں دے رہی ہے، فرمایا ماں گلاں چنگیاں نہیں نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے متعلق کہن لگی پاک پیغمبر نو چھڑ دے ورنہ تپے اٹھ کے چھاویں نہیں جاواں گی۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ دی والدہ پریشان کر رہی ہے، حضرت سعد میرے پاک پیغمبر علیہ السلام دا دیوان ہے، فرماندے نے اماں تو ایک کے تیرے ورگیاں کئی ہومن پاک پیغمبر دے قدمہ تو قربان کیتیاں جا سکتی ہمیں، فرماندے نے سعد کے آسن مانی میری ہے تو 100 واری مر جاویں 100 واری مڑ زندہ ہووے، اور مینوں کلمہ ہی پڑھ دیا پاویں۔ حضرت سعد میرے پاک پیغمبر کو لائے نے سونیا امی پریشان کر رہی ہے، انج میرے پاک پیغمبر نے ہاتھ چکے اللہم اہدی امی سعد، اللہ سعد دی مانو ہدایت عطا فرما دے۔ پھر لوگاں ویکھیا حضرت سعد واپس آئے نے، ویکھیا دروازے تے اندر و جناب گھر اندر پانی گرنے دی آواز آ رہی ہے، اماں دروازہ تے کھول، پتر ٹھہر، ماں دروازہ
دروازہ کھول دیے. اللہ اکبر. لیکن مینوں اپنے نبی دے در دولت تے لے جا, میں او دی مرید بننا چاہنی ہے. دسن دا مقصد کی ہے, ماں دی محبت دیاں لوگ مثالاں دیندے نے, میرے نبی دے یاراں قربان کر دیتی نے. دنیا دے مال دی گل آئی ہے, او بھی قربان کر دیتے. اللہ اکبر. ماراں برداشت کیتیاں نے پر اسلام نو نہیں چھڑیا. میرے پاک پیغمبر فرماندے نے جدی اندر تین چیزاں پائیاں جان بندہ ایمان والا ہے. یارو کتنی بڑی لانتی مخلوق ہے, کس قدر او ظالم تے صفاق قسم دے لوگ نے جڑے اج جناب برسر اقتدار آ کر کے میرے پاک پیغمبر دے صحابہ نو برا بھلا کہہ رہے ہیں, اور انہاں لوگاں دی پشت پنائی کیتی جا رہی ہے, اور انہاں لوگاں نو جناب ہمت دیتی جا رہی ہے, اور انہاں لوگاں دی جناب فیورٹ کیتی جا رہی ہے جو پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دے خلاف اپنیاں گز گز بریاں زباناں دے نال بکواس کر دے نظر آوندے نے. اللہ اکبر. غور کرو سونیا ویرا, توجہ کرنا. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے, اگر جناب دل نو صاف کرنا چاہندے ہو, اگر دل دی اصلاح کرنا چاہندے ہو تے اللہ دی محبت نو دے اندر جگہ بیجئے. تیسرا کام کیڑا کرنا ہے, اپنے دل نو جناب دی اصلاح واسطے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہولے. سورہ رات تے آیت نمبر 28 اللہ فرماندے, الا بذکر اللہ تطمئن القلوب. اللہ اکبر. اللہ فرماندے نے خبردار اللہ دے ذکر دے نال اپنے دلاں نو اطمینان دیا کرو, اللہ دا ذکر کریا کرو جے دل اطمینان والا چاہندے ہو. اوے ذکر اللہ دا بڑا نرالا, اوے زخمی دلاں نو جوڑن والا, تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول. میرے پاک پیغمبر دا صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے, میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا, مثل الذی یذکر ربہ والذی لا یذکر ربہ مثل الحی والمیت. میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح البخاری دی اندر روایت موجود ہے. میرے پاک پیغمبر فرماندے نے, لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں, جیڑا بندہ اللہ دا ذکر کردہ ہے او دا دل زندہ ہے, جیڑا اللہ دا ذکر نہیں کردہ او دا دل مردہ ہے. میرے پاک پیغمبر علیہ السلام نے زندہ اور مردہ دی مثال دے کے بات نو سمجھایا ہے. اللہ اکبر. غور کر سونیا ویرا, توجہ کر. میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ رب العزت فرماندے نے, سونیا محبوبہ انہاں ایمان والیاں نو پیغام دے وہ, یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا. فرمایا ایمان والےو اللہ دا ذکر کریا کرو تے کثرت نال کریا کرو, تے صبح شام دیاں پاکیزگیاں بھی بیان کریا کرو. اللہ اکبر. غور کرو سونیا, توجہ کرنا کتے ایمان والیاں دی صفت دی گل آوے. اللہ فرماندے نے, الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم. فرمایا جڑے اللہ والے نے او دے سامنے کھڑے ہوندے نے, بیٹھ دے نے, لیٹ دے نے تے اللہ دا ذکر ہی کر دے نے. اللہ اکبر. لا دل نو اگر اصلاح دی دل دی اصلاح کرنی چاہندے ہو, دل نو صحیح کرنا چاہندے ہو, اللہ دے ذکر دے نال اپنے دل دی اصلاح کیجئے. چوتھی بات غور کرنا, توجہ کرنا. میرے پاک پیغمبر جناب محمد
محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کیجئے، اللہ دا خوف پیدا کیجئے، ایسا خوف تے ڈر پیدا کیجئے۔ زلیخا یوسف نو کمرے بند کر کے لے جاندی ہے، جا کے کہندی ہے ہائی تالک یوسف ذرا میرے وال نظر اٹھانا، خوف ہوئے تینج دا ہوئے، ڈر ہوئے تینج دا ہوئے۔ حضرت یوسف فرماندے نے بی بی اقالا انی معاذ اللہ، حضرت یوسف علیہ السلام فرماندے نے اللہ اکبر، اللہ نال فریب لے آئیے مینو تے اندر واڑ زلیخا، حق میرے وچ ٹھیک ارادہ اور نہیں زلیخا تیرا، اور جد پیغمبر آپ پیغمبر تے باپ پیغمبر میرا، حق میرے وچ ٹھیک ارادہ نہیں زلیخا تیرا۔ حضرت یوسف علیہ السلام فرماندے نے انی اخاف اللہ، بی بی اللہ دی پناہ میں تے اللہ کو ڈر رہا میں۔ فرمایا ایسا دل دی اندر خوف اور ڈر پیدا کیجئے، اللہ رب العزت واڑے دلان دی اصلاح فرما دیں گے، اللہ دلانو پاک تے صاف کر دیں گے۔ اللہ اکبر، غور کر سونیا توجہ کرنا، پنجواں سبب دلان دی اصلاح واسطے اللہ اکبر، اللہ رب العزت نے سارے لوگاں نو دنیا تے پیدا کیتے، ہر بندے دا مقدر وکھر ہے، ہر بندے دی تقدیر علیحدہ ہے، ہر بندے دا لباس تے کھانا پینا اللہ رب العزت نے علیحدہ علیحدہ بنایا ہے۔ کسے نو چج دا کھاندا وے کے ٹھڈ نہ بھریا کر، کسے نو چج دا پہندا وے کے جناب کھانا بھر آیا کر۔ اللہ اکبر، اللہ بلکہ اللہ رب العزت بھی اس تقسیم تے راضی ہویا کر۔ اے اللہ رب العزت بھی امر دیا نے یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور، او چاہے کسے نو پتر دے وے، چاہے کسے نو تیاں دے وے، او چاہے تے پتر تے تیاں رلویں بارش پا دے وے، چاہے تے اللہ کچھ بھی نہ دے وے، اے تقسیمہ میرے رب دیا نے۔ اس واسطے اللہ دی تقسیم تے رضا مند ہونا ہے۔ اللہ انو اج رات کھان نو گوشت دیتا ہی، میرے کار اندر سبزی ہے، انو گوشت کیوں دیتا ہی نہیں، بلکہ کہنا ہے اللہ وہ بھی تیرا بندہ ہے جی، انو دیتا ہی تے مینو بھی دے دے۔ اللہ دی تقسیم تے راضی ہونا ہے۔ اوہ عزت کسے دی ویکھ نہ سڑیا کر، اوہ نہ ٹھنڈے ہو کے پریا کر، نہ ویکھی کم شریکان دے، اوہ سکھ مل دینے نال نصیبان دے، اوہ محل ویکھ کے کلی ٹائینا، ایویں اپنا آپ گوائینا، اوہ در غیران دے سر نو جھکائینا، اوہ او ہوئی وڈاں گے جو کچھ بھی جانگے، اوہ سکھ مل دینی نال نصیبان دے۔ اللہ اکبر، اللہ دل دی اصلاح چاہندے ہو، اللہ دی تقسیم تے راضی ہونا ہوئے گا۔ اللہ اکبر، اللہ چھواں سبب کیا ہے؟ آؤ دل نو صحیح کرنا چاہندے ہو، دل دی اصلاح چاہندے ہو، میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان اللہ جامع ترمذی اندر روایت موجود ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی حدیث دے راوی نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، جدوں فرمایا ان العبد اذا الخطا، جدوں کوئی بندہ ایک غلطی کر دے، گناہ کر دے، میرے نبی فرماندے او دے دل دے اوپر ایک نقطہ لگا دیتا جاندا ہے، اس گناہ نو نہیں چھڑدا، نقطہ اور بڑھ جاندا ہے، پھر اس گناہ نو نہیں چھڑدا، او دا نقطہ اور بڑھ جاندا ہے، حتیٰ کہ سارا دل ہی سیاہ ہو جاندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اپنے دلاں نو
सही करना चाहते हो तो गुनाह छड्डने पैणगे, गुनाहां तो तौबा करनी होएगी। अल्लाह खाल के कायनात दे सामने रो करके अपने इल्तजा करके गुनाहां दी मुआफ़ी मंगनी होएगी। कदी अरसां वाले रब दे दरवाजे ते आया कर और कहा कर तेरे बूहे विच बह के अल्लाह रो लैन दे, ओए काला अमल नामा हंजुआं थी तो लैन दे। बाबा जी समसाम रहमतुल्लाह अलैह बैतुल्लाह दे अंदर खड़े ने, हरम दे अंदर खड़े ने, मुल्तजिम दे करीब ने ते अरशा वाले रब अगे इल्तजावां पे करदे की कहंदे ने, फरमांदे ने ओए गुनाहगार पापी आया लखा झुका मार के सारे पासे छड़ तेरी तेरी थार के, ओए हुन ना रद्दी धुरकारी लागे हो लैन दे, तेरे बूहे विच बह के अल्लाह रो लैन दे। ओए ठीक है मैं तेरे बूहे ओए सजदा नहीं, जेड़ा सजदा तेनू लायक मेरा सजदा नहीं। ओए फजलों झिड़क न मुदा सीधा ओए हो लैन दे, तेरे बूहे विच बह के अल्लाह रो लैन दे। ओए मुँह काला दिल काला दफ्तर मैं काला चखिया, बदी करनो हद्दा टपनो ना कदी अकिया। ओए मुल्तजिम लागे जरा को खलो लैन दे, तेरे बूहे विच बह के अल्लाह रो लैन दे। फरमांदे ने जे तू मैनू माफ नहीं करना तो फिर एक मशवरा मैनू दे, ओए किथे जा बूहा छड़ के ए मेरे मालिका, मेरा तेरे बिना कौन सच्चे खालिका। ओ मैनू अपने बूहे चे मैनू अपने बूहे चे खलो लैन दे, तेरे बूहे विच बह के अल्लाह रो लैन दे। मेरे पाक पैगंबर सलात व सलाम फरमाते ने अरशां वाले रब को इस्तगफार कीजिए, अल्लाहु अकबर अपने गुनाहों की मुआफ़ी तलब कीजिए। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगों कायनात के अंदर बसने वाले इंसानों अपने दिल की सलाह करनी चाहते हो, आइए कमल और दसा हसूल इल्म और उलमा दी मजलिस के अंदर बैठया करो। अल्लाह अकबर नेक लोगों की मजलिस इख्तियार करया करो। जदों नेक लोगों की मजलिस अंदर बहोगे उदा दिलों ते असर चढ़ेगा। इत्थे साडियां मजलिसां सवेर शाम चुगलियां विच लंघ जांदियां ने, साडियां मजलिसां सवेर शाम ताने जनी ते इल्जाम तराशियां अंदर लंघ जांदियां ने। ओए खुदारा अल्लाह दा वास्ता जे आओ अपनी मजलिसों नूं पाक करिए। अल्लाहु अकबर अल्लाह दे जिक्र वाली ते इल्म वालियां मजलिसां इख्तियार करिए। जाओ वेखो 100 बंदे दा कातल है, मजलिस चंगी लब गई है, अल्लाह ने सारे ही मुआफ कर दिते ने। अल्लाहु अकबर अपने दिलों की सलाह चाहते हो, अपने दिलों की सलाह चाहते हो ते आओ नेक मजलिसां इख्तियार कीजिए। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आओ नेक मजलिस अगर तुसी दिलां नूं पाक करना चाहते हो, दिलां दी सलाह चाहते हो, अल्लाहु अकबर ला तो फिर सलफ सालेहीन दे वाक़ियात नूं पढ़िया करो। अल्लाह दी कसम मेरे पाक पैगंबर दे यारां दियां जिंदगियां वेखिए ना, मेरे पाक पैगंबर लई सलाम दे सहाबा दी जिंदगी पे गौर कीजिए कि मैं जिंदगियां गुजार छड़िया। मेरे नबी फरमाते ने कुन फिद दुनिया
الدنیا کأنک غریب او عابر السبیل. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جس قدر جناب انہاں نو درس دیتا ہے، پیغام دیتا ہے. لوگو یہ دنیا 4 دنوں دی زندگی یہ گزر جانی ہے. قربان جاواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت سعد رضی اللہ تعالی شام دے گورنر نے. اللہ اکبر. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے. اللہ اکبر. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کسے نے آ کر کے دسیا جی جناب عمر بن سعد تے بڑی اچھی زندگی بسر پیا کر دے. اللہ اکبر. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دیوان ہے ملن واسطے آئے نے. ایک گورنر شام کدی اگے کدی پیچھے حضرت عمر دی خدمت دے اندر. حضرت عمر فرماندے نے بھئی میں تیرا مکان ویکھنا ہے، میں تیرا کار ویکھنا ہے. اللہ اکبر. کیوں حضرت عمر نو جو اطلاع انج ملی سی نا، حضرت عمر رضی اللہ تعالی عنہ غور کر سونیا توجہ کرنا. اللہ اکبر. کہنے لگا حضرت تسی میرا مکان ویکھ کے کی لینا؟ فرمایا میں جو کہہ دیتا مینوں اپنا مکان وکھانا. چل دے ملک شام دے سب تو بہترین شہر ہمس دے اندر پہنچے نا. حضرت عمر فرماندے نے میرے دل اندر گل سی اور پختہ ہو گئی ہے. ایڈے عالی شان شہر دے اندر جناب واقعی کو بڑی عالی شان کوٹھی تے بنگلہ ہوئے گا. فرماندے نے ہمت شہر وچوں اگے نکل جانے آتا کہ باہر ویرانہ تے جنگل بھی آبان ہے. حضرت عمر فرماندے نے میں تینوں اپنے مکان دے بارے آکھے اپنا مکان وکھا تو ویرانے اندر لے آئے. فرمایا حضرت آؤ نہ درا توانوں دکھا دینے آجے اس قدر اسرار ہے. فرماندے اگے جنگل اندر پہنچے نا تے کی ویکھے ہے ایک چھوٹی جتنی جھونپڑی بنی ہوئی ہے. اللہ اکبر. لو دے دروازے دے اگے ایک بوریا ٹاٹ لمکایا ہوئے ہے. انج کر کے گورنر شام نے کپڑا کٹھا کر کے بھی چھت دے اوپر سٹ دیندے نے. فرمان لگے جی حضرت عمر نو فرمایا عمر جی اندر آ جاؤ، امیر المومنین اندر آؤ نا. حضرت عمر رضی اللہ تعالی جدو اندر آئے نا اللہ اکبر فرمایا میں تینوں اپنے مکان دی گل کیتی تو مینوں جھونپڑی اندر لے آیا. فرمایا حضرت اے ہی میرا محل ہے تے اے ہی میرا دار الخلافہ ہے تے اے ہی میرا مکان ہے. اللہ اکبر. تے گزر بسر کنج کر دے ہو. انج کر کے چھوٹا جی ایک جا نماز پہ انہوں بچھا دیندے نے. فرمان لگے حضرت جی رات دا پہلا حصہ اندے تے سو لئی دے تے پچھلا حصہ رب اگے رو لئی دے. اے میری زندگی ہے اے ہی میرے معاملات نے. حضرت عمر رضی اللہ تعالی فرماندے نے یار بڑیاں غلط خبراں پہنچ دیاں نے. اوے لوگ دتا ہی کردے نے غلط خبراں کو وڈی گل نہیں. جنہ میرے نبی دے یاراں نو معاف نہیں کیتا غور کر سونیا توجہ کرنا. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی شریعت نو دیکھیے. اپنے دلاں دی اصلاح چاہندے ہو چھڈ لیلا مجنوں دی کہانی، چھڈ ہیر رانجھے دی کہانی، چھڈ سسی تے پنوں دی کہانی، چھڈ ٹولے تے مائیے تے مرثیے تے جناب کوئی ٹول سمی چکی پھردا کوئی کچھ چکی پھردا سب کچھ چھوڑ دے. آ میرے نبی دے یاراں دے واقعات پڑھ، میرے نبی دے یاراں دے نال دل لگا، میرے پاک پیغمبر دے صحابہ نو اپنی زندگی اندر جگہ دے. رب تیرے دل دیاں ساریاں بیماریاں دور کر چھڑے گا. غور کر میرے ویر توجہ کر. میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں اپنے دلاں دی اصلاح چاہندے ہو، دل صحیح کرنا چاہندے ہو، اپنی آخرت نو یاد کریا کرو. اور آخرت نو یاد کرنے واسطے میرے نبی فرماندے نے بہترین جگہ قبرستان ہے. رات دے اندھیرے دی اندر قبرستان اندر جایا کرو. تہاڈے دل تے وحشت تاری ہوئے گی، تہانوں قبر یاد آئے گی، تہانوں اپنی آخرت یاد آئے گی. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اپنی آخرت نو یاد کریا کرو، اپنی آخرت نو یاد کریا کرو. مر جانا ہے دنیا چھڑ جانی ہے. اللہ اکبر. کسے دی زندگی دے ٹھیکے دار بنن دی لوڑ کوئی نہیں. اپنی اپنی اللہ دی عدالت اندر ہر بندے نے گواہی تے جواب دینا ہے. اللہ اکبر. اپنی قبر تے قیامت دی فکر کریے، آخرت نو یاد رکھیے، اپنے دلاں نو صاف
صاف کیجئے اصلاح کیجئے. کیوں اس قدر میں زور دے رہا ہوں دلاں نو اصلاح تے صاف کرن تے؟ میرے نبی فرماندے نے جسم اندر ایک لوتھڑا اذا صلحت صلحت جسد کلو، اگر لوتھڑا صحیح ہے سارا جسم ہی صحیح ہے. وَإِذَا فَسَدَتْ فَسَدَتْ جَسَدُ كُلُّهُ، اگر لوتھڑا خراب ہو جائے سارا جسم ہی خراب ہو جاندہ ہے. اَلَا وَهِيَ الْقَلْبِ، اے دل جے دل جے دل دا خیال کیجئے. اللہ اکبر، انہوں ڈوز دیجئے، انہوں صحیح رکھئے اللہ دے ذکر دے نال، قرآن دی تلاوت کریے، رب دی محبت دل اندر پیدا کیجئے، پاک پیغمبر دی اطاعت اختیار کیجئے. اللہ اکبر، غور کر سونے ویرا توجہ کرنا تے اللہ رب العزت کو لو بندے نو دعا بھی کر دیا رہنا چاہیے. یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے دعا کیجئے. دوسری دعا اللہم اجعل فی قلبی نورا، اللہم اجعل قلبی فی نورا، اللہ سونے میرے دل دے اندر نور پیدا فرما دے، اللہ میرے دل نو اجالیاں والا بنا دے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیوی میری تیری امی عائشہ فرما دیا نے، پاک پیغمبر انج دعا کر دے اللہم نکی قلبی من الخطایا کما ینکی الثوب الابیض من الدنس. میرے پاک پیغمبر علیہ السلام دعا کر دے اللہ میرے دل نو انج گناہاں تو پاک کر دے جویں میل کچیل تو کپڑا پاک ہو جاندا ہے. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت مینوں تینوں پیغام دے کے جا رہی ہے. غور کر جا سونے ویرا، میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہے ہیں. فرمایا یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور. فرمایا لوگو اساں اس قرآن نو تواڈے واسطے اے دلاں واسطے اساں نو شفا بنا کے نازل کیتا ہے. آئیے اس دل نو صاف کرنے واسطے اللہ دے قرآن دی تلاوت کیجئے، تدبر نال، غور نال، فکر نال. اللہ اکبر، اللہ رب العزت دی محبت نو دل اندر جگہ دیجئے. اللہ اکبر، اللہ ذکر الہی کیجئے، دل اندر خوف پیدا کیجئے. تقسیم الہی تے راضی ہو جائیے، جو اللہ نے تقسیم کیتی ہے لوگاں اندر سیدھے تے راضی ہیں. اللہ اکبر، اللہ معصیت الہی، اللہ دی نافرمانی والے کماں نو چھوڑ دیجئے، نیک لوگاں دی مجلس اختیار کیجئے، کثرت دے نال استغفار کیجئے. سلف صالحین ساڈے جو اجداد گزر گئے نے انہاں دی زندگی دے اوپر غور کیجئے، آخرت نو یاد کرنا ہے اور آخر دے اندر اللہ کو لوگ گڑ گڑا کے دعا کرنی ہے اللہ میرے دل نو ثابت قدمی عطا فرما. اللہ اس شیطان دی آمازگاہ نہ بنائی. اللہ شیطان حملہ کرن تو بعد نہیں ہوندا. مالکہ جنہ چک تیری رحمت نہ ہوئی اسی کسے معاملے تو نہیں روک سکتے. خالق کائنات کو لوں اس قدر دعا کرنی ہے اللہ رب العزت دنیا آخر دے اندر مینو تینو کامیابی دے نال سرفراز کر دے گا. اللہ خالق کائنات کو لوں دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے. وما توفیقی الا باللہ.